اسلام علیکم بھائی جان، اج اے ویڈیو ویکھو جی، 5 ایکس ایچ آر 24 ہارس پاور بنتا جی، انجن ماشاء اللہ بہت صاف ستھرا جی، تے بڑے بہترین انجن ہے جی، ساڈے بڑے پیارے بھائی نے سانو ویڈیو بنا کے بھیجی جی، تے ویڈیو نو لائک شیئر کرو تے ساڈے چینل سبسکرائب کر لیا کرو تاکہ ساڈی ہر آ تے نال نوٹیفیکیشن دا بٹن دبا لیا کرو تاکہ ساڈی ہر آن والی ویڈیو دی نوٹیفیکیشن تانوں ٹائم ٹو ٹائم مل جائے کرے۔